أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر انسان دی زندگی بہت تیزی نال گزر رہی ہے. مگر بہت کم لوگ ہیں جنہوں اس دی تیزی نال گزرن دا احساس ہے. ورنہ اکثر لوگ اس غفلت دے اندر مبتلا ہیں. انہوں اپنی زندگی دے گزرن دا بالکل مطلقاً کچھ احساس نہیں. احساس اس وقت ہوتا ہے جس وقت زندگی گزر جاتی، مگر اس وقت دا احساس یا اس وقت دی حسرت اور افسوس بے سود اور بیکار ہوتا ہے. دن دا گزرنا، رات دا گزر جانا، ہفتے اور مہینے دا گزر جانا، پھر سال دا گزر جانا، یہ انسان نو احساس تے دیویندا ہے کہ دن گزر گیا، ہفتہ گزر گیا، مہینہ گزر گیا، سال گزر گئے، مگر اس طرف اس دی توجہ نہیں ہوئی. توجہ اس وقت ہوتی ہے جن موت سر تے آ کھلوتی. اس ویلے ہر وہ آدمی جس نے غفلت کی زندگی گزاری ہوتی ہے وہ دل وچ بھی احساس کرتا ہے تے زبان نال بھی اللہ دے سامنے
یہ اپیل اور التجا پیش کرتا ہے، یا اللہ میں نے تھوڑی اتنی مہلت اگر مل جائے تو میں کچھ نیک عمل کر گنا۔ لیکن اللہ تعالیٰ نے پہلے قرآن مقدس اعلان فرما دیتا ہے کہ جس وقت کسی دی اجل، کسی دی موت دا وقت آ پہنچتا ہے تو ایک لحظہ اگے پیچھے نہیں ہوتا۔ اس واسطے دوستو رمضان المبارک دا مہینہ بالکل اختتام دے قریب آ پہنچے۔ بہت بڑا برکت اور بہت بڑی سعادت والا مہینہ، جس دیاں برکتاں اور جس دیاں رحمتاں اور سعادتاں دا ذکر اللہ دے پاک رسول نے بڑی کثرت نال فرمایا۔ آج جمعۃ الوداع ہے، آخری جمعہ ماہ رمضان المبارک دا۔ اگرچہ اس جمعہ دے اندر کوئی خاص عمل یا کوئی عبادت دا خاص طریقہ تو موجود نہیں ہے شریعت دے اندر، لیکن اس اعتبار نال اس آخری جمعہ دی اہمیت ضروری کہ جس طرح ماہ رمضان کے پہلے جمعے گزر گئے اور یہ آخری جمعہ رمضان المبارک دا آ پہنچا ہے، اگر آج بھی انسان سچے دل نال اپنے اللہ کے سامنے عاجزی کر کے تے سچے دل نال توبہ تائب ہو کے اپنے گناہ دی معافی منگ لے تو اللہ تعالی معاف کرن تے تیار کھڑوتے۔ اور اگر یہ مہینہ رمضان المبارک دا گزر گیا تے بندہ اپنے گناہ اللہ کو نہیں بخشوا سکا تو اللہ نے پاک رسول نے فرمایا ایسا بدبخت انسان جہان چھوڑا۔ بلکہ اللہ دے رسول نے اس دے واسطے بد دعا کی تھی اور فرمایا او ہمیشہ واسطے اللہ دی رحمت کو دور ہوئے بندہ کہ جس دی زندگی وچ رمضان المبارک دا اے مبارک تے مقدس مہینہ آیا مگر وہ اپنے گناہ نہیں معاف کروا سکا۔ صرف رمضان المبارک دیاں فیاضیاں اور سعادتاں تے برکتاں نہیں بلکہ اس عبادت تے اس عمل دیاں بھی برکتاں بہت زیادہ ہیں جڑا عمل اساں ہر روز دن دے اندر روزے والا کریں اے خود عمل بھی بنفس نفیس بہت بڑا مبارک عمل ہے۔ رمضان دیا برکتاں تا علیحدہ ہے، وقت رمضان المبارک دے اندر جڑے مخصوص عمل اللہ نے رکھیں انہاں دیا سعادتاں تے اجر تے ثواب وہ علیحدہ ہے۔ روزے دا ثواب تے اجر یہ علیحدہ اجر ہے۔ حدیث پاک تو سب پہلے بھی سنتے رہے ہو، آج بھی سن گنو۔ نبی علیہ السلام نے فرمایا الصوم لی وانا اجزی بہ، روزہ ہے صرف میرے واسطے تے قیامت دے دن میں آپ روزے دی جزا عطا کر رہی۔ یہ اعزاز روزے دار لوگ کوئی معمولی اعزاز نہیں، بہت بڑا اعزاز۔ شہنشاہ خدا اپنی قدرت دے بے کیف حقتانا جڑا روزے دارانو جزا عطا کرنی ہو کتنی جزا ہو بڑی۔
دنیا دا بادشاہ اگر کسی نے سپیشل طور تے اعزاز تے انعام عطا کرے تو کتنا بڑا انعام. بادشاہ جڑے کسی نے انعام دیندا ہے وہ سامنے والے دی عزت تے شان دے مطابق نہیں دیندا، وہ اپنی عزت تے اپنے شان دے مطابق انعام دیندا. جس کو انعام ملتا پیا ہوتا ہے وہ تو کمزور ہے، وہ تو اس کی عوام تے اس کی رعیت دا تے ایک مملوک آدمی ہوتا ہے، مگر جتنا اس کو نوازدا ہے وہ اپنی شاہی دے مطابق. اللہ تعالیٰ نے جن قیامت والے دن روزے داراں نوں انعام دینا ہے اپنی بادشاہت تے اپنی رحمت دے مطابق دے. اے مختصر جہا جملہ اللہ کے رسول نے جو روزے دی فضیلت کے اندر فرمایا بہت بڑا جملہ ہے. اللہ نے خود فرمایا حدیث قدسی الصوم لی وانا اجزی. اس دے دو فکرے دو جملے. پہلا جملہ بھی بڑا ذی شان، دوسرا فکرہ بھی بڑا ذی شان. پہلا فکرہ فرمایا الصوم لی، روزہ تو ہے ہی میرے واسطے، روزہ تو ہے ہی میرے واسطے. کیوں اس واسطے جو روزے والی عبادت دے اندر کسے دا عمل دخل آ سکتا ہی. روزہ تو ہے ہی میرے واسطے. وَأَنَا أَجْزِي بِهِ، تے جڑا عمل بندہ جتنا ہی اللہ دی رضا دے واسطے کریندا ہے اتنا اس دا اجر ود جاتا ہے. چونکہ روزے والی عبادت دے وچ ریاکاری نہیں آندی، وکھالا نہیں آندا، لہذا اللہ فرماندا ہے چونکہ روزہ ہے ہی میرے واسطے تے جڑا عمل ہوئے ہی میرے واسطے اس دا تقاضا ہے جو میں آپ اس دا انعام تے اجر عطا کروں. روزے دا ثواب اپنی جگہ تے، ماہ رمضان دیا فضیلتاں اپنی جگہ تے، تراویح والی عبادت دا ثواب اپنی جگہ تے. ویسے بھی پورے سال دے اندر قیام اللیل کرنا، رات نو اٹھ کے عبادت کرنا، تہجد دی نماز پڑھنا بہت بڑا عظیم عمل ہے. اتنا عظیم عمل ہے کہ اللہ نے اس عبادت واسطے، اس عمل واسطے نبی پاک نو سپیشل مخصوص حکم فرمائے. اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا. پہلے فرمایا جلے سورج ڈھلے اس وقت نماز قائم کر، جلے رات چھا جاوے اس وقت نماز قائم کر، تے پھر جلے رات دا پچھلا حصہ ہوئے فتہجد بہ نافلۃ لک، اس وقت بھی میرا سونا اپنے بستر نو چھوڑ کے اپنی نیند نو قربان کر کے اپنے رب دے دربار دے اندر حاضر ہو جا، فتہجد بہ اور عبادت دے اندر مشغول ہو جا. نافلۃ لک، میرا سونا یہ سپیشل تینوں پہ آتا، یہ تیرے واسطے خاص حکم ہے، تیرے اتے فرض تے واجب پیا کرے نا رات دے اندر اٹھ کے اللہ دی عبادت کرنا. کمال دیکھو، شان سب تو بلند، مرتبہ سب تو بلند، مقام سب تو بلند، معصوم تے پاک پیغمبر، مگر اللہ نے اس معصوم پیغمبر اس دے جڑا سب تو وڈا نبیہ دا امام تے سردار ہے اس دے واسطے اللہ نے ایک ایسی عبادت فرض کیتی ہے جڑی امت دے اتے فرض ہے. معلوم ہوتا ہے جتنا کوئی اللہ دے زیادہ قریب ہوتا ہے وہ اتنا اللہ دا حکم دا زیادہ پابند ہو جاتا ہے. وَمِنَ اللَّيْلِ فَتَہَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ أَن يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا. میرے محبوب اگر جلے تسا اے عمل کرے سونا تہجد دی نماز آلا تو پھر اس دا انعام میں تھوڑے واسطے تیار کیتا ہے. میں وعدہ کرے نا جو توانو او درجہ تے شان تے مقام دے سان جڑا کسے نو بھی وہ کیڑا ہے ان یبعثک ربک مقام محمودا، تینو مقام محمود تے پہنچے سا. مقام محمود کیڑا ہے؟ قیامت والے دن آخرت دے اندر اللہ تعالیٰ نے
وہ جگہ مقرر کیتی ہے جتھے آ کے نبی سونے نے امت دی سفارش کرنی، اپنی امت دی نہیں، ساری امتاں دی۔ آخر نبیوں دا امام جو ہے ساری امتاں بھی نبی دی رحمت دے وچوں حصہ پہنچنا ہے، تے او اے حصہ پہنچنا ہے جو قیامت والے دن جلے حساب شروع نہیں ہونا تے کسے پیغمبر دی مجال نہیں ہونی جو اللہ دے سامنے اے اپیل کرے جو یا اللہ ساری دنیا دا حساب شروع کر۔ او نبی سونے نے مقام محمود تے پہنچ کے اللہ دے سامنے سجدہ کرنا ہے، اللہ دیاں تعریفاں کرنیاں، اللہ دیاں او حمداں کرنیاں جڑیاں حمداں زندگی وچ بھی نہیں کیتیاں اللہ دے رسول نے۔ وہ مقام محمود تے پہنچ کے سجدے دی حالت دے وچ اللہ دیا تسبیحاں تے تحمیداں کرنیاں تے پھر اللہ نے خود فرماونا ہے ارفع راسک یا محمد، اے محمد صلی اللہ علیہ وسلم اپنا سر اٹھاؤ، جو تسا سوال کرو میں اللہ عطا کر۔ اے ہے مقام محمود تے اے مقام محمود دا اللہ پاک نے وعدہ کیتا ہے نبی سونے نال، لیکن فرمایا میرا سونا ساری زندگی تہجد دی نماز تیری راوڑی نہیں چاہیے۔ رات دی عبادت بھی بڑی اعلیٰ شان، تراویح دی نماز نبی سونے نے خود فرمایا ترائے راتاں آپ نے تراویح دی نماز پڑھائی جماعت نال صحابہ کرام، 3 راتاں تے چوتھی رات صحابہ انتظار چ رہے مگر نبی پاک گھر چ باہر نہیں آئے۔ جلے صبح ہوئی صبح دی نماز پڑھاون واسطے آپ آئے تے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نو فرمایا کہ مینوں پتہ ہے جو تساں مسجد دے وچ رہے ہو، میری انتظار کیتے نہیں ساری رات، جو ہن آ جاسن اللہ دے رسول، ہن آ جاسن اللہ دے رسول، ساری رات تہاڈی انتظار وچ گزر گئی ہے، میں انج نہیں جو ستا رہ گیا، میں بھی تہاڈی انتظار ویدا رہ گیا مگر جان بوجھ کے نہیں آیا، تے آیا اس واسطے نہیں جو مینوں اے فکر لگ گئی ہے جو آج بھی اگر اے نماز پڑھ دے ہاں تاں کہ نہیں اللہ فرض ہی نہ کر دے۔ کیوں؟ اس کا شان تے درجہ اتنا زیادہ ہے اللہ دے ہاں، اللہ نو اتنی محبوب تے پسند آئی اے نماز جو میں نو اے خطرہ لگ گئے جو میری امت دے ہوتے اے یہ میں باقی 5 نمازاں فرض ہیں، اے تراویح دی نماز بھی ہمیشہ واسطے کہ نہیں فرض نہ ہو جاوے، لہذا میں نہیں آیا، اے تراویح دی نماز چھوڑ دیتی اللہ نے پورے معلومات نہیں صرف اس واسطے، باقی اکیلا تنہائی دے اندر تا صحابہ بھی پڑھ دے رہے، نبی سونا تا فیسے ہی آپ دا معمول رات رو نماز پڑھن دا عبادت کرن دا، لیکن جماعت دی صورت دے اندر صحابہ کرام نو جماعت دے اندر آپ نے نماز نہیں پڑھائی تاکہ فرضیت نہ ہوئے، تے جلے نبی پاک دنیا تو چلے گئے تشریف لے گئے پھر کوئی نوا حکم تا آ نہیں سکدا، جو پھر اللہ فرض کرے پھر فرضیت دا وہ خطرہ ختم ہو گیا، صحابہ کرام نے پھر جماعت نال شروع کر تو بہر کیف ماہ رمضان دے اندر برکتاں ہی برکتاں، فیض ہی فیض، اللہ دیا رحمتاں ہی رحمتاں، تے روزے والی عبادت بھی بڑی ذیشان عبادت، اس دا اجر تے ثواب بھی بڑا اللہ پاک نے بے حساب رکھا ہے، لیکن ایک چیز جڑی اج میں تانوں گزارش کرنی ہے وہ اے ہے کہ روزہ جس طرح عبادت ذیشان ہے، جس طرح روزہ ایک عمل بہت بڑا ذیشان ہے کہ عمل کرن والا بندہ اللہ دا محبوب تے پیارا ہوتا ہے، اسی طرح روزہ اور روزے والا عمل ایک امت محمد الرسول اللہ واسطے ایک بہترین تعلیم تے بہترین سبق بھی، تعلیم تربیت امت دی سبق امت دے واسطے۔ وہ تعلیم تے تربیت کیا ہے روزے دے اندر؟ وہ تعلیم تربیت اے ہے جو روزہ والا عمل ایک گل سکھائندا ہے مسلمان نو جو زندگی بھر تے حرام کم دے قریب نہیں وجنا، زندگی بھر ناجائز کم دے قریب نہیں جاونا، زندگی بھر او کم نہیں کرنا جس کم کو اللہ نے روک دیتا۔ روزہ اے سبق دیندا ہے، اے ٹریننگ دیندا ہے، روزے نال اے انسان دے اندر اے ایک عادت پختہ ہوندی ہے جو پورے سال دے اندر
کوئی ایسا کام نہیں کرنا جس کام کو اللہ نے منع کیتا وہ کیوں سبق ملتا ہے کیونکہ روزے دے اندر اللہ پاک نے کچھ چیزاں کو روک دیتا بندے کھاونا بھی نہیں پیونا بھی نہیں اور اپنی بیوی دے قریب بھی نہیں جاونا اللہ نے روک دیتا ہے جلے اللہ نے روکے بندہ روک گیا کیوں اس واسطے جو اللہ نے منع کیا اور اسے رکن نو اللہ نے روزہ بنا دیتا کھاونا نہیں ہو تو کوئی عمل نہیں کرنا نا نہ کوئی ذکر ہے نہ کوئی رکوع ہے نہ کوئی دوی سجدہ ہے نہ کوئی قیام ہے کچھ بھی نہیں ترائے چیزاں کو اللہ نے روکے کھاون کو پیون کو اور بیوی دے قریب جاون کو روک دیتا ہے اسے رک جاون دا نا عبادت ہے اللہ یہ ہمیشہ واسطے یہ تھانوں سبق دینا چاہتا ہے جو جیڑیاں چیزاں کو اللہ نے روک دیتا ہے اگر انہاں کو رک جاسو تو ہمیشہ دی تھوڑے واسطے عبادت بنے جا اور بہت بڑی عبادت اور جیڑا اللہ تعالیٰ دیاں روکیاں ہوئی چیزاں کو روک جاوے منہیات کو اپنے آپ روک گھنے اس نو آدھے متقی اس نو کیا آدھے متقی اور متقی دا ذکر قرآن پاک اللہ نے جگہ جگہ فرمایا متقی اس بندے نو آدھے جیڑا اللہ پاک دیا منع کیتی ہوئی چیزاں اللہ پاک دیا روکی ہوئی چیزاں حرام چیزاں جنہاں کو منع آ گئی رک جاوے وہ متقی ہوتا ہے وہ پرہیزگار ہوتا ہے اللہ فرماندا ہے ساری میری کامیابیاں انہاں لوگوں واسطے ہیں جڑے متقی ہو ترائے قسم دے اعلان اللہ نے فرمایا اپنے مسلمان مومن بندہ واسطے کسی جگہ تے اللہ فرماتا ہے اولئک هم المہتدون کسی مقام تے اللہ فرماتا ہے اولئک هم المفلحون کسی مقام تے آتا ہے اللہ اولئک هم المتقون جڑے ایمان دے وچ پکے ہیں ایمان دے وچ مخلص ہیں انہاں دے بارے اعلان ہے اولئک هم المہتدون اے ہدایت یافتہ لوگ جڑے عمل دے اندر ٹھیک ہیں انہاں دے بارے فرمایا اولئک هم المفلحون تے جڑے اللہ دیاں منہیات کو رکن والے ہیں او ہیں اولئک هم المتقون اور تقوی دا ذکر بار بار ہے اور جتھے جنت دا بھی بیان کیتا ہے اتھے اللہ فرماتا ہے ان المتقین فی جنات و عیون پکی گل ہے بے شک متقی لوگاں واسطے میں اللہ نے باغ بڑھائے جنتاں بنائیاں تے انہاں جنتاں دے اندر میں اللہ پاک نے قسموں قسم دے چشمے جاری فرمائے ان المتقین فی جنات وعیون یلبسون من سندس واستبرق متقابلین کذالک وزوجناہم بحور عین متقی لوگاں واسطے باغ ہیں متقی لوگاں واسطے نہراں ہیں متقی لوگاں واسطے جنت دے اندر میں اللہ نے چشمے بھی جاری کیتے تے متقی لوگاں واسطے بیویاں بڑائیں خوبصورت حوراں جنہاں دا نام اللہ پاک نے رکھا ہے قرآن پاک دے اندر زوجناہم بحور عین تے پہلے فرمایا یلبسون من سندس و استبرق متقابلین جڑے متقی لوگ ہونے جنہوں میں اللہ نے باغاں دی ملکیت عطا کرنی ہے جنت دی جاگیر جنہوں عطا کرنی ہے اتنی لمبی چوڑی جنہوں جنت دینی ہے 7 زمین تے 7 آسمان برابر رکھ چھوڑو ادنا دے جلتی نو جڑا متقی ہونا ہے جنت دے اندر اتنی جائیداد تے زمین ملنی
یلبسون من سندس و استبرق، انہاں دا لباس بھی بڑا عالی شان لباس ہونا ہے۔ دنیا دے سارے لباس قیمتی لباس، دنیا دے قیمتی زیورات، دنیا دی عزائم، دنیا دی آسائش دی چیزاں سے مزینت دی چیزاں ساریاں جمع ہو جائیں، مگر جنتی نو جڑا لباس اللہ نے جنت دے اندر دے بنائے ایک کرتے دی قیمت بھی پوری نہیں کر سکتے۔ ریشم دے لباس جنت دے اندر پوائے ویسے موٹا ریشم بھی ہونا ہے، پتلا ریشم بھی ہونا ہے۔ اللہ پاک نے جنتیاں کو ایسا لباس پاؤنا ہے جیڑا ساری زندگی پائی رکھ سے، نہ پرانا ہونا ہے نہ پہلا ہونا ہے۔ اللہ کریم فرماتا ہے ایسا پاک میں ایسا لباس میں دنوں خوبصورت عطا کرنا ہے۔ یلبسون من سندس و استبرق متقابلین، آمنے سامنے بیٹھے ہونے، پھل کھا رہے ہونے، گپا دے اندر مشہور ہونے، نہ کوئی انہوں نے عبادت فرض ہونی ہے نہ کوئی محنت مزدوری کرنی پونی ہے۔ اللہ کریم فرماتا ہے جنت دے اندر آسائش ہی آسائش تے آرام ہی آرام ہونے۔ وفاقیت مما یتخیرون ولحم طیر مما یشتہون، قسم و قسم دے پھل ہونے جڑے پھل فروٹ واسطے دل کرے سی، نظر پوسی جو فلانا پھل لٹکیا کھلوتا ہے درخت دے ہوتے، ارادہ کرے سی کھاون دا تے اوہ ٹہنی جھوک کے تے مومن بندے دے سامنے آ جا سی، اپنے ہتھاں نال تروڑ کے کھا سی۔ قسم و قسم دے پرندہ دا گوشت، ولحم طیر مما یشتہون۔ اللہ کریم نے ساری جنت تیار کیتی ہے تے جتھے بھی جنت دا بیان کیتا ہے اللہ پاک نے اس مقام دے اوتے متقیاں دا ذکر کر کے جنت بطور انعام دے ذکر کیتی ہے۔ فرمایا ان المتقین فی جنات و نہر فی مقعد صدق عند ملیک مقتدر، ان المتقین فی مقام امین، ان للمتقین مفازا حدائق و اعنابا و قوائب اترابا و کاسا دہاقا۔ فرمایا متقی لوگاں واسطے ایسا ہمیشہ دی کامیابی بنائی، ہمیشہ دی کامیابی کہنے واسطے متقی، ان للمتقین مفازا حدائق و اعنابا و قوائب اترابا و کاسا دہاقا۔ اللہ پاک نے کامیابی ابھی مقرر کی تھی انت متقیاں لوگاں واسطے، تے نال فرمایا قسم و قسم دے باغ میں بڑھائے، انگوراں دے باغ، کھجوراں دے باغ، اناراں دے باغ، ایسے پھل جڑے دنیا دے اندر کسی انسان نے نہ ویکھے نہ چکھے، اللہ نے جنت دے تیار کیتے تے بغیر محنت دے، نہ کھاد پاؤنی نہ پانی نہ ہونا۔ حتیٰ کہ اللہ فرماتا ہے انہوں نے تروڑن دی بھی اتھے جا کے اتنی تکلیف ہی نہ کرنی پوسی، جلے دل سی کھاون واسطے وہ درخت دی ٹہنی آپ جھک کے سامنے آ جاسی۔ سبحان اللہ۔ ان للمتقین فی جنات و عیون، تے دوسری جگہ تے اللہ کریم فرما دیں وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ او لوگ جنہاں تقوی اختیار کیتا، جڑے اللہ پاک دی منہیات کولوں اپنے آپ نو روکی رہے، جنہ جنہ چیزاں اللہ نے حرام کیتا ہے، جنہ کو روکیا روک گئے، انہوں نے کیا آگے متقی لوگ، تقوی والے لوگ، جڑے تقوی والے لوگ قیامت والے دن اللہ دے سامنے پیش ہو سن، اللہ فرماسی اے میرے فرشتے ہو انہوں اتھے کھلوون نہ دیو، اے بیچارے انتظار دی پریشانی وچ کھلوتے، جلدی کرو انہوں جنت پہنچا۔
وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا، وفداں دے وفد جماعتاں دیاں جماعتاں جنت دی طرف لوگ جا رہے ہون، فرشتے انہاں نوں لے کے جا رہے ہون، حتی اذا جاؤہا، جلے جنت دے دروازے تے پہنچن، فتحت ابوابہا، جنت دے دروازے انہاں واسطے کھول دتے جاسن، وقال لهم خزنتها، جنت دے فرشتے جڑے دروازہ دے تے استقبالیہ طور تے کھلوتے ہونے انہاں دی انتظار دے اندر جویں دروازے تے پہنچن جنت دے او اکسن سلام علیکم، سلامتی ہوے تڑے تے او مبارکاں مل تانوں او کامیابی نصیب ہو گئی ہے جڑی ہمیشہ ہمیشہ دی کامیابی، او عزت نصیب ہو گئی ہے جڑی ہمیشہ ہمیشہ دی عزت، تے تانوں او ملک نصیب ہوئے، او جاگیر او جگہ ملی ہے جڑی ہمیشہ ہمیشہ تھوڑے واسطے۔ سلام علیکم طبتم فادخلوها خالدین، داخل ہو جاؤ ہمیشہ ہمیشہ واسطے، وقت اس جنت دے وچوں تانوں کڈھنا کہہ نہیں۔ سلام علیکم طبتم فادخلوها خالدین وقالوا الحمد للہ الذی اذهب عنا الحزن ان ربنا لغفور شکور۔ تے جنت دے اندر بھی اللہ دیا حمدہ پہ کرے دے سن جنتی لوگ، اکثر اللہ ساری تعریفاں تیریاں، سارے کمال تیرے، سب تو پہلی چیز تے الحمدللہ الذی ہدانا لہذا، اللہ تعالیٰ سانو ہدایت دیتی، کہ اگر تو سانو ہدایت نہ دے دو تاجے سانو جنت کے میں نصیب ہونی، اے بھی تیری مہربانی، اسانو دنیا دے اندر دین اسلام دیتے عمل پیرا ہون دی توفیق بخشی، اسانو ایمان دی توفیق بخشی، اسانو قرآن دیتے عمل پیرا ہون دی توفیق بخشی، اپنی منہیات کو بچن دی توفیق بخشی، اتھے جنت دے وچ بھی جڑے دنیا دے وچ اللہ دیا حمدہ کر کر کے زندگی گزار رہے نا، وہ جنت دے وچ بھی اللہ دیا تعریفہ کرے سے، تے جڑے اتھے باغی بن کے رہے دنیا دے اندر جنہاں اللہ دے سامنے رکوع نہیں کیتا، اللہ دا سجدہ نہیں کیتا، اللہ دی عبادت نہیں کیتی، انہاں دی زبان جو رب دی تعریف نہیں نکلی، اپنیاں تعریفاں کیتیاں تے سرداراں دیاں تعریفاں کیتیاں، سیاسی لیڈراں دیاں تعریفاں کیتیاں، اپنے بڑیاں دیاں تعریفاں کیتیاں، رب دی تعریف انہاں دی زبان جو نہیں نکلی، اللہ دے سامنے نہیں جھکے، سرداراں دے سامنے جھکے، زمینداراں دے تے بڑے بڑے سردار تے چودھریاں دے سامنے انہاں عاجزیاں پیش کیتیاں، انہاں دیاں خوشامتاں کیتیاں، اللہ دے سامنے عاجزی نہیں کیتی، جلے قیامت والے دن اللہ دی طرفوں سجدے دا حکم ہو سی، اللہ حکم کرے سی سارے جھک جاؤ میرے سامنے، پہلے تا اللہ دی طرفوں اعلان ہو سی نا کہ ہن دسو تھوڑے وچوں کون ہے جڑا آدھا ہے جو میں بڑا ہاں بادشاہ، میری بڑی طاقت ہے کسے دی اج بادشاہی، آج کسے دا ہے کوئی غلبہ یا طاقت، لمن الملک اليوم کہہ دیے بادشاہی، اگر ہے کوئی بادشاہ آج تا آج سر اٹھاوے میرے سامنے، مگر سناٹا ہونا ہے، کسی نو کیا مجال اللہ شہنشاہ دے سامنے کوئی سر نہیں چاہ سکے، اللہ نے فرمانا للہ الواحد القہار، آج اس واحد قہار دی بادشاہی، آج ساری دنیا نو اے بات سمجھ آ گئی ہے جو بادشاہ تا اکیلا اللہ بادشاہ، پھر دنیا نو سجدے دا حکم ہونا ہے، ساری مخلوق اللہ دے سامنے سجدہ ریز ہو سی، جنات بھی فرشتے بھی ایمان والے بھی، مگر انہاں دنیا دے وچ اللہ دے سامنے سجدہ نہیں کیتا، او وقت بھی اتھے آکڑے ہو سن، کوشش کرے سن جو سا سجدہ کراں، مگر انہاں دیاں پیٹھاں وچ اللہ ایسا جناب علی سریہ تن دے سی، ایسی انہاں دی پیٹھاں ایسی ہو جا، او کوشش بھی کرے سن مگر سجدہ نہ کر سکے سی، اللہ دی طرفوں اے اظہار ہو سی، انہاں نو شرمندہ کرے سی اللہ، جو اے باغین نافرمان ہیں جڑے دنیا تے میرے سامنے نہیں جھکے، آج بھی نہیں پہ جھکتے، تے جنہاں دنیا دے اندر سجدے کیتے رب دے تے رب دیاں حمدہ کیتیاں، او جنت دے اندر پہنچ کے بھی اللہ دیاں تعریفاں پہ
حالانکہ اتھے کوئی تعریف کرنا نہ فرض ہے نہ واجب ہے، کوئی حکم نہیں اتھے، کئی عبادت دا کسے عمل دا حکم نہیں، جنتی کسے عمل دا مکلف نہیں ہونا، مگر وطوی انہاں دی زبان جو بے ساختہ الحمدللہ الذی اذهب عنا الحزن الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان هدانا اللہ۔ جنت دے وچ وی اللہ دی تعریفاں کر رہے ہون، دعواؤں فیہا سبحانک اللہم وتحیتہم فیہا سلام وآخر دعواؤں ان الحمدللہ رب العالمین۔ جڑے پاسے ویکھ سن باہر ہی باہر ہونی، باغ ہی باغ ہونے، جنت بھی جنت ہونی ہے۔ اللہ پاک دے فرشتے آدے پے ہو سن، او جنتیو اج نہ تواڈے اوتے کوئی دکھ تانوں ملنی ہے، نہ تانوں پیاس لگنی ہے، نہ تواڈے اوتے کوئی دکھ تے تکلیف آونا ہے، تے نہ تواڈے اوتے موت آونی ہے۔ لا یرون فیہا شمسا ولا زمہریرا، موت اپنی جگہ تے رہ گئی، دکھ تے تکلیف تے پریشانیاں تے بیماریاں تا اپنی جگہ تے رہ گئیاں۔ اللہ فرماتا ہے لا یرون فیہا شمسا ولا زمہریرا، جنت دے اندر ایسا میں موسم تیار کیتا ہے، ایسا بہترین موسم جنت دا، لا یرون فیہا شمسا ولا زمہریرا، جنت دے اندر نہ سردی لگنی ہے تے نہ گرمی پہنچنی، خوبصورت۔ حتیٰ کہ جنت دے اندر اللہ دے پاک رسول نے فرمایا جویں سورج اساں دنیا دے اندر ویندے ہاں، ان سورج سامنے نظر بھی کوئی نہیں آنا، مگر روشنی روشنی ہونی ہے، اللہ دے نور دی روشنی، اللہ دی طرفوں ایسی روشنی جنت دے اندر ہونی ہے، کیونکہ سورج دی روشنی وطوی انسان نو تکلیف لیندی ہے، یہ اگر بے ساختہ نظر سورج دے اتے جا پہنچے تے ایک دفعہ تا نظر تے اکھیں بند ہو جاندی ہیں تے تھوڑی دیر واسطے دسنا بھی بند ہو جاندا ہے۔ اللہ پاک فرماتا ہے اے جڑی تکلیف ہے جڑی دنیا دے اندر سورج دے تے نظر وج پاوے تا بندے نو پہنچ دی، جنت دے اندر اتنی تکلیف بھی میں جنتی واسطے گوارا نہیں کرنی۔ سورج بڑھائے ہی کوئی نہیں، سردی بھی کائی نہیں، گرمی بھی کائی نہیں، معتدل موسم جنت دا، بہارا ہی بہارا، ایش ہی ایش ہونی تے نہ جناب اتھے تھک آونی ہے تے نہ پیشاب پخانا ہو جی، تھک نال بھی تھوڑی آلودگی پہ بن دی ہے، ولاست جی بن دی ہے، ایسی پاک جگہ، ایسی صاف ستھری جگہ جو تھوک بھی نہیں ہونی، لو بھی نہیں ہونا، ہاں جی جلے اتھے کھانس کھانس کے نزلہ تے ریشہ تے زکام تے بلغم خارج ہوندی ہے وہ بھی کوئی نہیں ہونی، کیونکہ یہ بھی ایک بیماری دی صورت ہے تے جنت دے وچ بیماری تا ہونی کوئی نہیں۔ تے پھر اللہ پاک نے انہاں دا کھانا ان ہضم کرنا ہے، حدیث پاک چاہتا ہے جنتے نو ڈکار آسی، خوشبو دی مہک ہو سی تے کھانا سارا ہضم۔ تے اے جنت کہنے واسطے اللہ نے تیار کیتی ہے متقی لوگاں واسطے، سبق پڑھا آگے نو کہتے واسطے متقیاں واسطے، او عدت للمتقین، اللہ پاک فرماندے جنت میں تیار ہی متقی واسطے کیتی ہے، جڑے گناہ کو اپنے آپ نو بچا کے رکھ دین، تقوی اختیار کریں دین، انہاں دے دل وچ رب دی عزت ہوندی ہے، رب دی عظمت ہوندی ہے، تے رب دی عزت تے عظمت اس بندے دے دل وچ جڑا رب دے حکماں دی قدر کریندا ہے، رب دے حکماں نو جڑا تسلیم کردا ہے تے جڑی چیز کو اللہ نے منع کیتا ہے اس کو روک جاندا ہے، وہ بندہ ہے جس دے دل وچ رب دی عزت ہے۔ یہ تو دنیا دی مثال ہے، اگر والد حکم کرے تے بیٹا نہ تسلیم کرے تا باپ یہ سمجھتا ہے جو اس نے میری عزت نہیں کی، میں نے اس نے روکیا فلانے بندے دے گھر نہیں جانا، فلانے دے نال نہیں چلنا، فلانا کم نہیں کرنا، اس میری گل دی پرواہ نہیں کی تھی، اس میری عزت
نہیں کیتی۔ تے جڑا عزت کرے نا ماں باپ دی، او ماں باپ دا آکھا مندا ہے۔ ماں باپ جڑی چیز کو منع کرتا ہے اس کو رک جاندا ہے، جڑی چیز دی تعلیم تے حکم دیندا ہے اس نو کرن دی کوشش کردا ہے۔ اس دے دل وچ ماں باپ دی عزت تے احترام، تے اگر سارے دل وچ اللہ دی عزت، اپنے رب دی عزت تے ادب احترام ہے تے پھر سانوں بھی چاہیے ہے جو اللہ دی عزت نو ملحوظ خاطر رکھ کے جڑیاں چیزاں کو اللہ نے روکے اس کو روک جاواں۔ کہ ارادہ ہے کوشش کریں سو اپنے معاملات درست کرو دوستو، اپنے معاملات ٹھیک کرو، اپنے لین دین ٹھیک کرو، لوگوں دے حقوق دا خیال رکھو۔ یہ رمضان دا مہینہ تا گزر کے جا ہے، جی اگر ساری زندگی دے اندر کوئی چینج نہیں آتی، کوئی تبدیلی نہیں آتی، عبادتاں کر کر کے تراویاں بھی پڑھیاں، روزے بھی رکھے اور ذکر اذکار بھی کیتے، اعتکاف بھی بیٹھے، مگر رمضان گزریا تے وقت پہلی زندگی ساری لوٹ کے آ گئی، اسی طرح بے ایمانیاں، اسی طرح جھوٹ، اسی طرح فرار، اسی طرح دغا تے دھوکا، اسی طرح وعدہ خلافی، تو پھر سمجھو اساں ماہ رمضان کو کچھ بھی نہیں پایا۔ اپنے معاملات ٹھیک کرو، مسلمان والے معاملات بڑھاؤ، وعدہ خلافی چھڑ دو، جھوٹ بولنا چھڑ دو، لوگوں دے حق غصب کرنے چھڑ دو، حرام کھاونا چھوڑ دو، سود کھاونا چھوڑ دو، اے ساریاں لانتاں، اے ساریاں مردود کم جڑے نہ چھوڑے سو، تاں متقی بن سو تے تاں اللہ دے پیارے بندے بن سو، سچے پکے مسلمان تاں سو، ورنہ اے ساریاں رسمی تے رواجی تھوڑی عبادتاں بننیاں، اے سارے طور طریقے ظاہری بنن، جب تک اللہ دی عظمت دل وچ نہ آسی تے اللہ دی عظمت دل وچ جدڑ آ گئی وت ہو ہی نہیں سکدا، جو اللہ منع کرے تے تو بھلا وہ کم کرے۔ اللہ پاک سانو عمل دی توفیق عطا فرمائے۔